کیوں پھرنی ایں بڈھیاں نوں لال کر کے؟ اوہناں نوں سنا مینوں بھین دتی۔ تے سانوں بھین دتی۔ یار کیوں؟ ادھر توں سنا کے میرے، اگلا کہندا سانوں سنا رہیا، سانوں دتی۔ اوہ پیر چک نی۔ توں اپنے چکر دے وچ میریاں گلاں کراؤنیاں نیں۔ ماواں ایہناں دیاں اپنیاں تے پیو بگانے۔ بگانے لو، بگانے لو، بگانے، بگانے لو، بگانے۔ عورتاں مہنگیاں، سستے زنانے۔ آؤ بھائی، آؤ، لو بگانے۔ میرے پہلی وار۔ پر شیر۔ لو بگانے، بگانے، لو بگانے، بگانے، لو بگانے، بگانے، لو بگانے۔ آ جاؤ، ایہہ وی کنجر ای جے۔ بگانے لو بگانے، بگانے لو بگانے، بگانے لو بگانے۔ عورتاں مہنگیاں، سستے زنانے۔ آؤ بھائی، آؤ، لو بگانے، بگانے، آؤ بگانے، بگانے، آؤ بگانے۔ ماواں ایہناں دیاں اپنیاں تے پیو بگانے۔ دیکھ میں سٹ کوئی۔ بگانے لے لو بھائی جان جی۔ اوئے، اسی بگانے نہیں لینے جی۔ تینوں میں بگانا دینا نہیں، تیرے اتے چڑھاواں یار۔ اوہ فیر میں کہنا، لو بگانے، بگانے۔ جوشی بالکل امی وانگوں نچدا۔ لو بگانے، لو، لو جی دوستو، ہاں جی۔ بگانے والا آ گیا۔ اللہ خیر کرے جی۔ تے بگانے لے لو۔ اوئے بھائی، گھراں چ بگانے نہیں ویچی دے، باہر گلی چ ویچی دے نیں۔ تینوں میں دے وی نہیں رہیا، تینوں بگانے دی لوڑ ای نہیں۔ تیرا بگانے the time لنگھ گیا۔ ہن توں ریگولر مستورہ۔ اوئے چل، توں تے کمی کمین ایں۔ میں کہیا چودھری۔ ہاں جی۔ ایہہ بچیاں نال، ایہہ بچیاں نال۔ کتنی کو زمین اے اپنی؟ ہاں، ہاں، زمین بڑی اے ساڈی، 3 مربعے۔ سنیا اے کوئی پیلی ٹاؤن چ وی آ رہی اے۔ اک ادھی پیلی ویچ کے نا تے منہ بندیاں چ بہن والا لواؤ۔ ایہہ وی ناراں دے جوس تے فوٹو ہوندی اے۔ ایڈے مرے مراسی دا۔ جے بندیاں چ بہنا وی اے تے گل نہیں کرنی، صرف، صرف بھونکنا ای اے۔ میری گل سنو۔ بھائی جی، ایہہ آہ بگانے چھوٹے کیوں نیں تے آہ وڈے کیوں نیں؟ ایہہ تیری امی دے نیں۔ کیونکہ اج تے بہنوئی وی آیا۔ ایڈا پرانا ہو گیا۔ ایتھے بندے ہی نہ۔ دوستو، ہاں جی۔ کوئی اک بندہ بگانا نہیں۔ دو بگانے اکٹھے چاہیدے نیں۔ میرے لو سارے لے لو جی، میں تے ویچنے نہیں۔ ایہہ تہاڈے بچے ہے نیں؟ نہیں۔ تے فیر پہلاں بچے ویاہ کراؤ، اس توں بعد بچیاں نوں باہر کھڑو گے، فیر تہانوں دے۔ تہانوں میں کہیا بڑی خطرناک اے۔ بگانا بھر۔ اوئے بچیاں واسطے ہوندے نیں، توں کی کرنا بگانے نوں، ہیں؟ مینوں چاہیدا سی نا بگانا۔ تینوں چاہیدا، جا کم، بچے آئے نیں، بگانے لے لو۔ نہیں، میرا اک بیٹا اے، ماشاءاللہ باہر گیا۔ باہر گیا تے اوہنوں اندر لیا۔ اے، باہر دے ملک گیا۔ میرا دوست اے۔ ایہہ تے ویکھ، کرونا والے دور چ سکوٹر دے پچھے بیٹھا تے ماسک لایا۔ سکوٹر تیز ہویا، ماسک سدھا کرن لگا تے اڈ گیا۔ ایہہ تے سوچ نہیں اے۔ تے اڈ کے ہسپتال۔ مل جاؤ، زنانہ چھوڑ۔ پراں مار۔ ہائے، مینوں بڑی آندی۔ فیر تسی نا ٹھنڈے پانی دے چھٹے مارو۔ ایہہ اوہدے نال اگ بجھدی اے۔ دیکھو، ایہہ گل جیہڑی اے نا، جاؤ۔ اچھا۔ گھر جا کے تسی پانی لوو۔ ہاں۔ منرل واٹر، اوہنوں ٹھنڈا کرو، اوہدے چ نمبو پاؤ، اوہدے چ جام شیریں پاؤ، اوہدے چ ہلکا جیہا نمک پا کے تے تن تن ہو جاؤ۔ اے وے بگانیاں والیا، مینوں آندی پئی لگی اے۔ کی ہویا جی؟ نہیں، بہت نہیں تیرے کول۔ اوہ آ رہی تینوں۔ ہن ایہہ نہیں پتا تیری تینوں آ رہی اے کہ میری تینوں آ رہی اے۔ مینوں کلیئر پتا لگ جاوے کہ ایہنوں آ رہی اے۔ ایہدے کولوں بچ، ایہہ عورت نہیں، مرد دماغ مہم اے۔ ہاں بیٹا، ترقی کرنی اے تے ماواں نال بدتمیزی نہیں کرنی۔ او ماں۔ اچھا، میں معافی چاہندا، میں معافی چاہندا۔ نہیں، ویسے مہمان۔ اے پینڈو، پینڈو، جاہل، منہ چپ۔ پنڈ دا بندہ اے، کہی پھڑی ہوندی اے۔ اوہ کوئی سالا ٹھہر دے تے تن بنے کڈھ دیندے بندے۔ لگدا چوہا مزدوری کر رہیا۔ چوہا مزدوری کر رہیا تے رچھ موج چ آیا۔ بندیاں نوں کنیاں گلاں کر رہیا۔ پہلی واری ایہنے سوپ ویکھیا تے یار نوں تکا مار کے کہندا، "ویکھ اوئے، امیراں دا تے پانی وی سنگھنا ہوندا ای۔" جیہڑی ہے چودھری کروڑاں پتی۔ اوہ پھٹے منہ تیرا مراسی آ، کتھوں گل کر رہیا؟ چودھری ویسے شہزادہ آدمی اے۔ ایہہ ہوندے نیں، پیارا آدمی اے۔ قدر ہووے چودھریاں دی۔ چودھری جی، تہاڈا منہ پتا کنج دا اے؟ کنج دا اے؟ انج دا کہ تے انج دا اے۔ تھوڑا جیہا اراں کر لے کہ کریانے دی دکان تے۔ چودھری دھوتی بنھ۔ اوہ پیر چک نئیں۔ توں اپنے چکر دے وچ میریاں انگلاں تروڑنیاں نیں۔ پہلی واری پی سی ہوٹل چ گیا میڈم، پہلی واری پی سی ہوٹل چ۔ ہاں۔ اوہ شیشے والا کمرہ ویکھیا، اوہدے اگے بندہ کوئی نئیں، سالے نے جتیاں پالش کرن والا سامان لا لیا۔ کتھے جانا چاہندی ایں؟ کتھے جانا چاہندی ایں؟ کتھے مری جانا چاہندی ایں؟ تینوں چیچہ وطنی نہ لے کے چلاں۔ اپنی پھپھی نے مری، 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 مری جاندی اے۔ تیرا منہ ایڈا کالا اے تے تیرا دل کڈا کالا ہونا۔ ایہدا دل چ کچھ ہور جے۔ ایہدا دل دماغ چ کچھ ہور جے۔ نئیں، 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 نئیں۔ کی آ، کی؟ کتھوں لیاواں؟ کی؟ آہندی اے پھٹکڑی آ گیا۔ اوئے، اوہ میرے مامے نے شیو کرنی ہوندی اے تاں۔ ایہہ پرانا دور نئیں جان ڈیا ایہناں توں۔ کل نوں تہاڈی ویاہ اے۔ نئیں۔ فیر بچے پتا ہی اے جیہو جیہے ہوندے نیں۔ لہٰذا ایہہ اے کہ تسی ٹائم سر شادی کرو۔ دیکھو چپ اے۔ پر میرا دل نئیں کردا۔ میرا دل نئیں کردا کوئی اچھا جیہا رشتہ۔ کیہدے تے ہتھ رکھیا اے؟ 100 روپے کلو والا ٹوٹا لئیے نا، اوہدے چوں انج دی اینی سسری نکلدی اے۔ او پرے وی بندہ۔ تیرے ورگا بچہ جمدا نئیں، نس آؤندا اے۔ لوکاں نوں ویکھ لے، چودھری کنیاں گلاں کردا۔ آہو۔ عشق چ بندہ ناکام ہووے نا تے لیٹرین چ بہہ کے انج دے باوے کندھاں تے بنا لے۔ ہسن والی گل کوئی نئیں، مراسی اے۔ اچھا جی، گل سنو۔ ہاں۔ تہاڈی نذر اک شعر اے۔ ہاں۔ کہ کیوں پھرنی ایں بڈھیاں نوں لال کر کے، جینا کیتا ای ساڈا محال کر کے۔ کیوں پھرنی ایں بڈھیاں نوں لال کر کے؟ اوہناں نوں سنا، مینوں بہن دتی۔ میرے سانوں بہن دتی۔ یار، کیوں؟ پتر، توں سنا کہ میرے۔ بندہ کہندا سانوں سنا رہیا، سانوں دتی نئیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اج تاں سارا مال ہی لگ جانا۔ لگ جانا، اج تے بھائی بہت تیز بیٹھا اے۔ ایہنوں پچھوں فریج چ کھاؤ، آ جا، میرا نام لے لے۔ ایہنوں فریج کھاؤ۔ دے، اوہنوں جو وعدہ کیتا ای اوہ دے۔ اوہنوں فریج دے رہیا، بھین کھلارن والا پکھا نئیں دیندا۔ لو جی، تہانوں ایہہ شعر سنائیے۔ ایہہ پتا اے، کوئی نہ کوئی توں ہلکی جیہی بھین پیش کر دے۔